اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ وقال تعالى النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ مکے چند چڑھیا جگ لوئی، سونا ظلم دی رات مکان آیا، اینا بھولیا جا دیا رائیاں گلی باغ بہشت بخون آیا۔ گوتے کھان دے بہر ظلمات اندر، ہاتھ پھڑ شفقت بنے لاؤن آیا۔ اور ان اگ وچ چھالا مار دیا سونا نبی جہنم تو بچاؤن آیا۔ جیویں چودھویں دا چن سجے تاریاں دے وچ، جیویں چودھویں دا چن سجے تاریاں دے وچ، انجے سجدے حضور نبیاں ساریاں دے وچ، جیویں چودھویں دا چن سجے تاریاں دے وچ، میری مٹھی وچ کی ابو جال پچھدا، میری مٹھی وچ کی ابو جال پچھدا، میری مٹھی وچ کی
अबू जाल पुछदा मेरी मुट्ठी विच की अबू जाल पुछदा रोड़ा दित्तियां गवाइयां रोड़ा दित्तियां गवाइयां लोकां सारियां दे विच जीवे जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच जीवे ओ मेरे नबी दी मिसाल दा दे होना कोई ना मेरे नबी दी मिसाल दा दे होना कोई ना मेरे नबी दी मिसाल दा दे होना कोई ना चन्न टोटे होए जांदा चन्न टोटे कर वखांदा ओ इशारियां दे विच जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच जीवे ओ मेरे नबी दे लुआब दी तासीर वखरी मेरे नबी दे लुआब दी तासीर वखरी साडे नबी दे लुआब दी तासीर वखरी खूब मिठे होने जांदे मिठे होने जांदे पांदा जदों खारियां दे विच जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच जीदे नाल नबी पाक ने पसीना पूजया जीदे नाल नबी पाक ने ओ जीदे नाल नबी पाक ने पसीना पूजया जीदे नाल नबी पाक ने पसीना पूजया फिर सड़े ना रुमालियो सड़े ना रुमालियो अंगारियां दे विच जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच इंजे सजदे हुजूर इंजे सजदे हुजूर नबियां सारियां दे विच जीवे चौदहवीं दा चन्न सजे तारियां दे विच मुख्तसर हम्दो सना और दरूद व सलाम दे बाद मेरे मोहतरम भाइयों दोस्तों बुजुर्गों मेरी नहायत काबिल सद एहतराम इस्लामी रूहानी माओं और बहनों मैं अपने मालिक व खालिक अल्लाह रब्बुल आलमीन का इंतहाई शुक्रगुजार हाँ कि जिस रब्बुल आलमीन ने वादा वफा करन दी तौफीक अता फरमाई और अपने उन अहबाब का भी बहुत ज़्यादा शुक्रगुजार हाँ जिन्हों ने कुरान सुन्नत दियाँ बातें सुनन और सुनान वास्ते हाज़री का मौका दिता। मेरी मुराद मुहतरम जनाब भाई जुल्फराना जुल्फकार साहब करीमिया गेस्ट हाउस वाले मोहतरम कारी अब्दुल खालिक बुखारी साहब भाई हफीज़ुल्लाह साहब राणा हफीज़ुल्लाह और मोहतरम हकीम मुदस्सिर साहब 485 पिंड के सारे मेरे अहबाब मोहतरम हबीबुर रहमान जिया साहब जितनी क़यादत नौजवान डॉक्टर अयूब सिद्दीकी साहब अल्लाह ताला इन तमाम अहबाब दियाँ मेहनत कोशिशां काविशां अपनी बारगाह आलिया के अंदर कबूल फरमा ले और अज दी इस सालाना महफिल ज़िक्र मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम कॉन्फ्रेंस मौला करीम अपनी बारगाह आलिया कबूल फरमा के साढ़े सारे वास्ते ज़रिया निजात बना दे।
تسی جتنے اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا سارے دانا قبول فرمائے۔ حضرات، میرے تو پہلے بڑے ہی خوبصورت دو خطاب تسی سماعت فرما چکے ہو۔ میری مراد محترم شیخ عبدالشکور لدھیانوی صاحب حفظہ اللہ بڑے ہی احسن انداز نال محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا خلاصہ تواڈے سامنے پیش کر رہے ہیں، اور میرے تو پہلے میری جماعت دے نوخیز خطیب محترم قاری اجاز الرحمان صاحب حفظہ اللہ بڑے خوبصورت انداز نال حرمت رسول شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آڈے سامنے رکھ رہے ہیں، اور میرے بعد انشاءاللہ للکار شہید خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ ورعا الحمدللہ تشریف لے آ چکے نے، ان قریب سٹیج تے جلوہ افروز ہون گے۔ انہاں دا بڑا ہی ولولہ انگیز اور جاندار تے شاندار خطاب ہوئے۔ میں جتنی دیر گفتگو کراں احمد اندوش ہو کے محبت و پیار نال عقیدت نال میری گفتگو نو میری معروضات نو توجہ نال سماعت فرما لو، کیونکہ محفل دا نام ہی ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اور پھر ربیع الاول دا مہینہ بھی کہ جس مہینے اندر آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت بسعادت ہوئی، اور اسی مہینے کی 12 تاریخ کو حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رحلت مبارک ہو۔ تیسرے نمبر تے موجودہ حالات بھی تواڈے سامنے ہیں کہ فرانس والیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دی معاذ اللہ توہین کردے ہوئے انہاں خباثت کی تھی، آپ دے کارٹون بنا کے انہاں دی نمائش کی۔ اللہ تعالیٰ ان دیناں نو دنیا آخرت اندر عبرت دا نشان بنائے۔ یقیناً ہر مسلمان دے جذبات اور ایمان دا اے امتحان ہے۔ ساڈا دل خون دے آنسو رو رہا ہے، اور اللہ سانو موقع دے کہ اسی انہاں نو کدی زندہ نہ چھوڑیے جنہاں ساڑھے نبی توہین کی تھی، کیونکہ گستاخ رسول کا صرف ایک ہی انجام، انہوں دنیا دے زندہ رہنے کا کوئی حق نہیں، اور انشاءاللہ صلی اللہ دے ہاں امید ہے اللہ دن دے آئے گا کہ وہ لوگ دنیا دے سامنے ذلیل ہون گے۔ اس واسطے ساڈا فرض بنتا ہے کہ وہ جتنا بکواس کرن، وہ جتنا مندہ بولن، وہ جتنا اپنے والوں گران دی کوشش کرن، آپاں حضور دا ذکر ہونا ہی بلند کر چھڑی۔ آپاں تے کی کرنا ہے؟ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ نے بلانے کی۔ اللہ تعالیٰ نے محبوب نو شان ہی نہیں ملتی، وہ جو مرضی بکواس کرتے رہے، کی کر لینا؟ کوئی بندہ ہونا چٹے دن بازار 485 دے چوک کھڑا ہو کے کبھی بھی میں چند نو مننا نہیں چاہتی، میں توہین کراں گا، میں چند دی انسلٹ کراں گا، کیویں کرے گا کہ جی میں چند وال تھک داواں، تو بندہ بازار کھڑا ہو کے چند وال تھکے تے پتہ کی ہوئے گا؟ چند دا کچھ بگڑے گا؟ چند دا کچھ، یہ تو اپنا بیڑا گرک ہوگا۔ وہ تھک واپس آ کے یہ منہ تے پینا بھی لانتیا تو ہے ہی لانتا لینا، تو ہے ہی اس قابل، وہ چند دا کچھ بھی نہیں بگڑنا۔ جدوں چند دا کوئی بندہ کچھ نہیں بگاڑ سکتا تو میرے نبی دے اشارے نال چاندوں گرا دیتا سی، میرے نبی دا تو نشان ہی ہوتا۔ اس واسطے سانو چاہیے کہ محبوب دا تذکرہ خیر، آپ دی سیرت، آپ دا حسن و جمال، آپ دا اخلاق، آپ دا رویہ لوگاں دے سامنے رکھیے بھی، تے دوجی جڑی سب تو ضروری بات ہے آپ دے اخلاق نو اپنائیے بھی۔
آپ کی سیرت نو اپنائیے. میں بڑے درد دل نال تہاڈے نال گل کرن لگا جی. انہاں کافراں نو کدی جرأت نہ ہوندی, انہاں یہودیاں عیسائیاں نو کدی یہ ہمت نہ ہوندی جے آپاں نہ ستے ہوندے. ڈاکا ادوں ہی پیندا جدوں گھر والے سونے. اسی سست ہو گئے. وہ ویکھدے نے بھی یہ نبی دا عاشق کہان والا تے محب رسول کہان والا سویرے اٹھدا بعد وچ تے اودی سنت کٹ کے پہلے گٹر سٹ گئے. تو انہاں گستاخیاں نہیں کرتے. اس واسطے آؤ محبوب دا تذکرہ خیر بھی کریے تے حضور دی سیرت بھی اپنائیے. آؤ اج میں تانوں دساں محبوب دا شان کی ہے. آج میں تانوں نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دا شان اور مقام تہاڈے سامنے رکھا. اج لوگ سانوں یہ بھی گل کہندے نے بھی تسی جڑے بھابی لوگ ہو تہاڈا پیر ہی کوئی نہیں, تسی ہے ہی بے مرشدے ہو. تے اج میں تانوں اپنا پیر وکھاواں, اج میں تانوں اپنا مرشد وکھاواں. اسی کینوں پیر منیا, اللہ نے شان کنا دتا, انہوں مقام اللہ نے کنا دتا. آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. فرمایا اے میرے کملی والے سونیا محبوبہ, میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. محبوب سونیا اساں تانوں حوض کوثر عطا کیتا ہے, اساں تانوں کوثر دا مالک بنایا ہے. اللہ اکبر. توجہ کرنا اور ذرا غور کرتے جانا. جتنے میرے مجمع دے اندر اللہ دے گھر دے اندر تشریف رکھن والے میرے مسلمان بھائی تسی تشریف رکھ دے جی. میں جڑا پیغام دین لگا بڑی توجہ دے سماعت فرما لیا جی. اللہ رب العالمین نے میرے نبی پاک دے سینہ پاک دے اللہ اکبر پوری سورہ مبارکہ نازل فرمائی تے نزول دا سبب کی بنے ہونے جے تے غور کرو. میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو کائنات دے رب نے بیٹا عطا کیتا, اللہ تعالی نے پتر عطا کیتا, پر اللہ دی مرضی ہے اللہ نے پتر دے کے واپس لے لیا. اللہ نے جڑی نعمت عطا کی, جڑی امانت عطا کی, اللہ نے واپس بلا لی. تے مکے دے لوگ گلاں کرن لگ گئے, کہن لگے جی لو اپنے آپ کو اللہ دا آخری نبی کہندا ہے, اپنے آپ کو اللہ دا رسول کہندا ہے, خاتم النبیین کہندا ہے. آندا میرا شان بڑا, میرا مقام بڑا, میں راتوں رات زمین و آسمان دیاں سیراں کر کے آیا. اتنے بڑے بڑے بول بول دے تے معاذ اللہ دا بچہ فوت ہو گیا وے تے ایدی تے اللہ اکبر معاذ اللہ ایدی تے نظر اللہ نے مکا دیتی ہے, ایدی تے جڑ ختم ہو گئی. دنیا دے اندر جی اولاد ہی کوئی نہ ہوئے, ایدہ پتر والی وارث موجود کوئی نہ ہوئے, او دا وجود کی ہوئے گا, لوگ انہوں یاد کیویں رکھن گے, او دی تے جڑ ختم ہو جائے گی. اینا لوگاں دی اللہ نے گستاخ رسول گستاخیاں پہ کر دے رہے, اے بکواس کرنے والے شیطان دی اولاد, یہود و نصارہ دی اولاد, مشرکین دی اولاد, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو گلاں پہ کر دے رہے. اللہ اکبر. اے آج نہیں جے کر دے فرانس والے, انہاں دے بڑے بھی کر دے سن, اے ہی نہیں پہ کر دے انہاں دے دادا پردادا بھی گستاخیاں کر دے رہے. انہاں دے کھاتے اندر ہی لعنتاں نہیں, اے نسلی طور تے لعنتاں لیندے آ رہے نے. انہاں نے اپنا منہ کالا نہیں کیتا, اے جدی پشتی لعنتی لوگ نے. اللہ اکبر. شروع تو ہی اللہ نے انہاں دی قسمت لکھی لعنت, انہاں شابش لینی کوئی نہیں. اللہ اکبر. اللہ رب العالمین دے سونے محبوب پیغمبر دے نو انہاں بولیاں ماریاں, میرے نبی دا دل دکھایا تے میرے پاک نبی دکھی ہو گئے. اللہ اکبر. فرمایا اے کہنا پیارا رب اللہ سونیا تو مینوں پتر عطا کیتا, تو واپس بلا لیا, میں تیری رضا تے راضی ہاں. اللہ میں کوئی انج دا جملہ نہیں بولیا جڑا تینوں چنگا نہ لگدا ہوے, جڑا تینوں پسند نہ ہوے. اللہ میں تیری رضا تے راضی ہاں. پر اللہ جی مکے دے لوگ مینوں تانے پہ مار دے نہیں, مکے دے لوگ مینوں مینے پہ مار دے نہیں. اللہ جی ایک تے میرے پتر دی جدائی دا غم ہے, ایک انہاں دیاں گلاں مینوں ستا دیندا ہے. اللہ فرماندے نے سونیا غم نہ کر, پریشان نہ ہو. فرمایا جبرائیل جی رب جلیل
لا ڈر گئی پر میں جہاں میرے نبی دے اللہ اکبر میرے نبی دے سینے تے میرا پیغام پہنچا کر کے آ رہا اللہ فرماتے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر فرمایا کملی والے سونیا محبوبہ تو پریشان نہ ہوئے نہ دیاں گلاں تے نہ جا اسی تینوں بڑا شان عطا کیتا اسی تینوں بڑا مقام عطا کیتا ایسا تینوں کوثر دا مالک بنایا ہے کوثر دا اللہ اکبر حضرات محترم ساتھی بنایا ہے بس سونیا تو نماز پڑھیا کر قربانی کریا کر اللہ دی عبادت کریا کر اللہ دے سامنے نظر دیا کر فرمایا جڑے تینوں بولیاں بیمار دے نہیں جڑے تینوں گلاں پہ سنا دے نہیں جڑے بکواس کردے پے نہیں جڑے آندے نے معاذ اللہ تیری جد ختم ہو گئی نہ محبوبہ تیری نسل جاری رہے گی اللہ اکبر تیرا طریقہ جاری رہے گا تیری شریعت نوری دنیا تک منیا جائے گا تیرے کردار دے چرچے ہوندے رہن گے تیری گفتار دے تذکرے ہوندے رہن گے تیری سیرت بیان ہوندی رہے گی تیرا اخلاق بیان ہوندا رہے گا تیری شان بیان ہوندی رہے گی مگر اے جڑے ظالم بولیاں مار دے پے نے اللہ اکبر انہاں دی میں نسلاں مکا چھڈاں گا انہاں دی جد مکا چھڈاں گا انہاں دی جڑاں میں کٹ دیاں گا دنیا تے انہاں دا نام لہن والا باقی کوئی نہیں ہوئے گا حضرات جننے میرے نبی دے دشمن سن اج ابو جہل دا نام کوئی بندہ چاہ نال نہیں جلیندا پیار نال نہیں جلیندا جدوں کوئی نام لیندا تے نام تے پاندا پیاوندا اج ابو لہب دا نام کوئی چنگے انداز نال نہیں جلیندا جننے میرے نبی دے دشمن سن اللہ نے دنیا تے بھی عبرت دا نشان بنائے آخرت دے اندر بھی عبرت دا نشان بن جان گے اس واسطے میں آغاز اندر آکھیا جننے میرے نبی دی توہین کیتی ہے انشاءاللہ دنیا تے بھی برباد ہون گے اور آخرت دے اندر بھی برباد ہو جان گے کیونکہ میرے نبی نو اللہ نے شان ہی بڑا اللہ عطا کی گئے اللہ فرماتے نے انا آتیناک الکوثر سونیا محبوبہ ستنو ایڈا شان عطا کیتا ہے حضرات محدثین نے دی تفسیر لکھ دیا ہویا عام ایک جناب تانوں بتایا نا کہ اللہ تعالیٰ فرماتے ہیں ستنو کوثر دا مالک بڑھائے اور محدثین نے دی تفسیر ایجری بیان کی دیئے فرماتے ہیں اللہ کی نے سونیا محبوبہ کام نہ کر اسا تانوں خیر کثیر عطا کیتا ہے اللہ اکبر یعنی کثرت دے نال برکتاں عطا کی دیاں کثرت دے نال رحمتاں عطا کی دیاں جو عطا کیتا بڑا اعلیٰ عطا کیتا جو عطا کیتا بڑا شان والا عطا کیتا میرے پاک نبی نو اللہ نے ایڈا شان عطا کیتا فرمایا سونے انہاں لوگاں دیاں انہاں دے ذکر ختم ہو جان گے انہاں دیاں نسلاں ختم ہو جان گیاں پر تیرا ذکر باقی رہے گا مشرق دے اندر تیرے چرچے مغرب دے اندر تیرے چرچے شمال اندر جنوب اندر زمین اندر آسمان اندر خشکی دے اندر تری دے اندر جنہاں دی زبان دے تیرے چرچے انساناں دی زبان دے تیرے چرچے تیرا ذکر ہوندا ہی رہے گا تیرے ذکر نو اسی بلند کر دیتا ہے تیرا شان اسی بلند کر دیتا ہے میں ان کمان تے اللہ اکبر بات مکمل ہوئے اللہ فرماندے نے سونیا اسا تانوں ایڈا شان دیتا ہے او تھاں تھاں نہیں ہوئے گا جتھے تیرا نام نہیں ہوئے گا ایڈا شان عطا کیتا ہے سونے ایڈا شان عطا کیتا ہے اللہ اکبر حضرات محترم میرے نبی نو اللہ نے نا ہی بڑا وکھرا عطا کیتا نا ہی بڑا پیار والا عطا کیتا ہے چلو گل بنیے تے میں تانوں بیدار کرن واسطے محبت دے دو چار بول بولا میں نہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ نالے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے نالے سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے سب حرف محمد دے عظمت دے مینارے نے سب حرف محمد دے عظمت دے مینارے نے اس نام دے اندر پر نور نظارے نے اس نام دے اندر پر نور نظارے نے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سونا نام محمد صلی اللہ سبحان
کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے اس نام پیارے دی رب قسم اٹھائیے سب نبیاں تو ود کے رب شان عطائیے سب نبیاں تو ود کے رب شان عطائیے سوڑا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ ورفعنا رب فرمایا ہے ناسانی کوئی بنایا ہے ناسانی کوئی بنایا ہے جو پیار حقیقی ہے وہ پیار عطا ہوئے اس نام کی عظمت تو اے جہان فدا ہوئے اس نام کی عظمت تو اے جہان فدا ہوئے سوڑا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سوڑا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سوڑا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ ہے بکھرا نام ہے نمازوں محبوب ہے نام ہے نمازوں محبوب ہے نام ہے نمازوں نہ لیندے اسی نہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے حضرات توجہ کرنا غور کرنا اللہ رب العالمین نے میرے نبی نو ایڈا شان عطا کیتا ایڈا مقام عطا کیتا اللہ رب العالمین فرماندے آ میں تینوں اپنے پیر دیاں برکتاں دساں آ میں تینوں اپنے بشیر و نذیر دیاں اللہ اکبر رحمتاں تو متعارف کراواں اللہ میرے نبی نو کیڈا شان عطا کیتا اتنا مقام عطا کیتا ہے اللہ رب العالمین فرماندے وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ رب العالمین فرماندے سونے محبوب اعلان کر دیو نا جتھے تہاڈی ذات موجود ہوئے گی اوتھے اللہ دا عذاب نہیں آئے گا جتھے میرے نبی دی ذات موجود ہوئے اوتھے اللہ دا عذاب نہیں آیا کرتا مسلمانہ میرا پیغام نوٹ کر لو پیغام میرے نبی نو اللہ نے ایڈا شان عطا کیتا میرے نبی دا وجود اطہر اتنا بابرکت ہے جتھے میرے نبی دا وجود موجود ہوئے اوتھے اللہ دا عذاب نہیں آیا کرتا آقا علیہ السلام فرماندے نے دنیا کہنا آپ دے لوگوں قیامت دے قریب جا کے دجال آئے گا دجال اللہ اکبر چند دنوں دے اندر پوری دنیا دا چکر لگا چھڑے گا جگہ جگہ دے لوگوں کو پریشان کرے گا اپنا عذاب کھائے گا فتنے دے اندر مبتلا کرے گا اگر حضور فرماندے نے دجال نہ مکے آئے گا نہ مدینے آئے گا نہ مکے آئے گا نہ مدینے آئے گا کیونکہ مکہ میرے نبی دی جائے ولادت ہے تے مدینہ میرے نبی دا مدفن ہویا ہے مکے دے اندر میرے نبی دی ولادت ہوئی ہے تے مدینہ پاک دے اندر میرے نبی دی وفات ہوئی ہے مکے دے اندر میرے نبی نے بچپن گزارے ہے مدینے دے اندر میرے نبی دا روزہ مبارک ہے نہ مکے جائے گا نہ مدینے جائے گا وما کان اللہ لیعذبہم وانت فیہم میرے نبی دا وجود جتھے موجود ہوئے اتھے عذاب آندا عذاب نہیں دیا ذرا توجہ کرنا میں آج برکتیں ہی دسنیاں نے میں نبی پاک علیہ السلام علیہ السلام نو اللہ نے جو برکات دینا نوازے اور بڑی توجہ دینا سماعت کرے گا جی حدیث میرے سامنے صحیح البخاری دی آ گئی ہے تے بڑے پیار نال سماعت کر لیا جی میں اپنے پیر دے ہتھاں دیاں برکتاں دساں میں نبی پاک دے وجود اطہر دیاں برکتاں دساں میں نبی پاک دے قدماں دیاں برکتاں دساں بڑی توجہ نال سماعت فرما لو حضرت عبداللہ بن حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی نے جنگ احد دے اندر حضرت عبداللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ دے والد محترم شہید ہو گئے اللہ دے رستے دے اندر قتال کردے کردے اللہ میں پیارے ہو گئے کہ حضرت جابر میرے نبی دے کوڑ آ گئے حضرت جابر بڑے پریشان نے بڑے دکھی نے بڑے غمزدہ نے محبوب فرماندے نے جابر کی پریشانی ہے آقا جی جان دیو نا احد دے میدان اندر جنگ لڑدیاں میرے ابو شہید ہو گئے نے جابر پریشان
پریشان نہ ہو. اللہ تیرے باپ کو شہادت دی موت دیتی ہے. شہادت دی موت بڑی عظیم موت ہے. شہید ہونے والے اللہ دی جنت دے مہمان بن جاندے نے. دکھ نہ کر، رنج نہ کر، پریشان نہ ہو. آقا جی ابو شہید ہو گئے. غم اس باپ دا نہیں ہے. باپ دی جدائی دا دکھ تے ہر بندے نہیں ہوندے. باپ دی جدائی دا غم تے ہر بندے نہیں ہوندا. پوچھنا چاہنا وے اونوں جا کے پوچھنا جدے سر تے باپ دا سایہ کوئی نہیں. حضرت جابر فرماندے نے آقا جی دکھ تے اس گل دا بھی ہے، مگر ایڈی پریشانی والی گل نہیں. اللہ نے میرے باپ کو شہادت دی موت دیتی ہے، میں راضی ہاں اللہ دی رضا دے. پر آقا جی دکھ تے اس باپ دا ہے کہ میرے گھر دے اندر میری 9 بہناں نے، 9 بہناں تے 9 بہناں دا میں کلا بھرا ہاں. 9 بہناں دی کفالت میرے ذمہ ابو شہید ہو گئے تے سارے میرے کندھیاں تے بوجھ آ گیا. مسلماناں جدوں اچانک ایندا حادثہ پیش آ جائے، باپ دنیا تے نہ رہے تے ایک جوان دے کندھیاں تے پورے گھر دا بوجھ آ جائے، کتنی پریشانی ہوئے گی، کتنا بڑا صدمہ ہوئے گا. حضرت جابر فرماندے آقا جی میں پریشان ہاں، 9 بہناں نوں کن سنبھالاں کیویں پالاں. اللہ اکبر. آقا جی اے تو ہی بڑا ایک غم ہے. فرمایا جابر ہو کیڑا؟ کہنے لگا محبوبہ میرے ابو تے شہید ہو گئے، پر میرے باپ دے سر تے قرضہ بہت زیادہ سی، بڑا قرضہ لوگاں دا دینا ہے. آقا جی غم دی گل تے قرضہ بھی اکثر یہودی لوگاں دا دینا ہے تے یہودی بڑے مینے مار دے نے، یہودی بڑیاں گلاں کردے نے. آقا جی میں گھر اندر ہوں تے او دروازے تے آ جاندے کہ جابر دروازہ کھولنا، گھر دے اندر بیٹھا ساڈا قرضہ موڑ دے، تیرا ابو تے فوت ہو گیا، شہید ہو گیا، ساڈا قرضہ کون دے گا. آقا جی گھر اندر بہنا موجود نے، دروازے تے آ کے بندہ بول دے تے میرے کلیجے نوں رنگ پیندا، برداشت نہیں ہوتا. میں لکھ وار انہاں دیاں منتاں کیتیاں یار مینوں مہلت دے دیو، میں کچھ دیہاڑیاں دے اندر، کچھ مہینے، کچھ سالاں دے اندر قرضہ بہت زیادہ ہے، میں ایسا اتار چھڈاں گا. میں بہنا بھی سامنیاں نے جے تانوں قرضہ بھی دینا، پر آقا جی میری گل ہی نہیں مندے، بڑا پریشان کر دے نے. محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنا دکھڑا سنایا. آقا فرماندے نے جابر کوئی ہے وے شے تھوڑی بہتی تیرے کول دین نو؟ آقا جی تانوں پتہ میرے حالات دا میرے کول کچھ بھی نہیں ہے. اللہ اکبر. فرمایا پھر کی کرنا ہے؟ آقا جی تھوڑے جے کھجوراں دے بوٹے نے، چھوٹا جہا باغ ہے میرا کھجوراں دا، تے کھجوراں چھوٹیاں چھوٹیاں نے، تے کھجوراں نو جڑیاں لگیاں نے کھجوراں، انہاں بوٹیاں نو جڑیاں کھجوراں لگیاں او بھی کچیاں پئیاں ہوئیاں نے، تے میں جناب کی کراں تے کہڑے پاسے جاواں؟ آقا فرماندے نے جابر آ چل تیرے باغ دی سیر کر کے آنے آ چل تیرے باغ نو ویکھ کے آنے آ. میرے نبی نال تر پے نے. مسلماناں بڑی توجہ نال سنیا جی. حضرت جابر رضی اللہ تعالی فرماندے اللہ دے رسول میرے نال جا رہے نے. اللہ اکبر. اج میرا نبی رحمت والے قدم لے کے جابر دے باغ اندر جاندا پیا. اللہ فرماندے وما ارسلناک الا رحمتا للعالمین. فرماندے نے دنیا کائنات دے لوگوں اساں اپنے پیغمبر نو رحمت للعالمین بنایا. میرا نبی رحمت ہی رحمت، برکت ہی برکت. اللہ اکبر. عظمتاں تے شاناں وکھریاں میرے پاک پیغمبر دیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام چلے گئے نے. حضرت جابر بن عبداللہ دے باغ اندر کھجوراں نو جناب انہاں بوٹیاں نو کھجوراں لگیاں نے پر کچیاں نے. میرے نبی نے ان کر کے انہاں کھجوراں دے ایک ایک بوٹے دے آلے دوالے چکر لایا. اللہ اکبر. نالے میرے نبی نے دعائے رحمت فرما دی. اللہ دا کرم ہو گیا، اللہ دا کرم ہو گیا. حضرت جابر فرماندے نبی پاک واپس آئے تے کہنے لگے جابر میں گھر جاندا پیا تے سویرے مینوں کوئی حالات و واقعات دا جائزہ دے وی، سویرے مینوں دسی کی کیفیت ہے. حضرت جابر فرماندے نے صبح صبح میں اپنے باغ دے اندر گیا، ویکھاں کی پوزیشن بڑی پئی ہے. فرماندے میں ویکھ کے تعجب اندر آ گیا، حیران ہو گیا. جڑیاں کھجوراں کل کچیاں پئیاں سن اج ساریاں پکیاں پئیاں نے، ساریاں پکیاں پئیاں. میں کہا اللہ نے رحمت کر دیتی، برکت ہو گئی. حضور دا آنا برکت لے کے آ گیا. اللہ اکبر. اللہ نے کرم کیتا، کھجوراں باقیاں میں دوڑ نہ دی تھی. اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آیا اور میں محبوب سونا کھجوراں تے بھاریاں پکیاں پئیاں. اللہ نے کرم کر دیتے اور میں جابر فریج کرنا ساریاں کھجوراں اتار لے تے جڑی جڑی نے سچیاں کھجوراں نے، کوئی امبر کھجور ہے، کوئی اجوا کھجور ہے. اللہ اکبر. علیحدہ ٹیریاں لا دے تے ٹیریاں لا کے پھر مدینے دے اندر اعلان کر دیو یہودیو جنہیں جنہیں میرے باپ تو کرنا لینا ہے آ
جاؤ میرے کو اج کرنا لے جاؤ. اللہ اکبر. یہ حدیث صحیح بخاری اندر وضاحت دیگر کتاباں دے اندر بھی موجود ہے. حضرت جابر رضی اللہ تعالی فرماتے ہیں میں کھجوراں اتار لیاں علیحدہ علیحدہ ڈھیریاں لا لیاں تے میں انہاں یہودیاں نوں اعلان کر کے بلا لیا جو میرے کو کردہ لے لو. اللہ اکبر. فرماندے عجیب ایک کم ہو گیا ہے کہ میں کھجوراں اتاریاں نے تقریباً کوئی 4-5 من دے قریب نے تے جڑے بندے لین واسطے آئے نے انہاں نے جدوں اپنا کردہ گنوایا تے تقریباً کوئی 95-96 من کھجوراں ہون 100 من دے قریب تے نویاں کھجوراں پوریاں ہون گیاں. کردہ پھر پورا ہوئے گا. میں پھر پریشان ہو گیا ہن کی کراں تے پھر مینوں خیال آیا جابر پریشان کیوں ہوئے نبی پاک نوں جا کے لے کے آنا. اس نبی دے آن تے کچیاں پک سکدیاں نے تھوڑیاں بد بھی سکدیاں نے. حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں چلتا چلتا جناب نبی پاک کول چلا گیا. میں کہا سونیا محبوبہ آؤ نا ذرا تشریف لے کر کے آؤ. میں کھجوراں دے ڈھیر بھی لا دیتے نے تے یہودی لین بھی آ گئے پر آقا جی کھجوراں بڑیاں تھوڑیاں نے تے انہاں دا مال بہتا بڑھدا ہے بہتیاں کھجوراں دینیاں پین گیاں. حضور فرماندے نے چل یار جابر اج تیرے باپ دا قرضہ لوا کے آئیے. تے یہودی سوچدے پے نے جابر دیاں انیاں کھجوراں تے ساڈا اتنا بہتا قرضہ اج جابر نوں اسی پریشان کراں گے اج جابر نوں تنگ کیتا جائے گا کنے ساڈیاں کھجوراں پوریاں کرے گا. پر تانوں کی پتہ یہودیو اج او رحمت والا نبی آپ کھجوراں دین پہ آندا ہے جڑا رحمت دی پگ بن کے آیا ہے. میرے نبی آپ تشریف لے کر کے آئے. آقا علیہ السلام کھجوراں دے ڈھیراں نوں میرے نبی نے اپنے ہاتھ مبارک لگائے اور حضور ایک ڈھیر دے کول بیٹھ جاندے فرمایا جابر لے آئے انہاں نوں کہ اپنے اپنے تھیلے لے آؤ بورے لے آؤ تے لے جو کھجوراں تول تول کے. حضرت جابر فرماندے میں بسم اللہ پڑھ کے تولن لگیا. حضور نے دعا دی تھی میرے نبی نے برکت والے ہاتھ پھیرے. میں کھجوراں تول تول کے دیندا جا رہا تیریاں کنیاں کھڑی میریاں 20 من بندیاں نے اے 20 من تول کے دے چھڑیاں تیریاں کنیاں میریاں 15 من بندیاں نے 15 من تول کے دے دتیاں تیریاں کنیاں 10 من بندیاں نے 10 من تول کے دے دتیاں نے. حضرت جابر فرماندے میں تول تول کے دیندا گیا. سارے کھجوراں لین والے سارے کردہ لین والے اپنے اپنے منشا دے مطابق کھجوراں لے کے گھراں نوں چلے گئے. کوئی 57 97 98 من کھجوراں مینوں دے چھڑیاں نے. اللہ اکبر. حضور فرماندے نے جابر تینوں مبارک ہوئے تیرے باپ دا قرضہ اتر گیا ہن میں جاندا پیا. اللہ دے رسول گھر تشریف لے کر کے آئے. حضرت جابر فرماندے پیچھوں میں کھجوراں جدوں نہ پیاں تے قسم رب ذوالجلال دی انج لگدا ہے جویں انہاں کھجوراں دے وچوں کسے بندے ایک کھجور بھی استعمال کوئی نہیں کیتی. انج میرے نبی دی آن دی برکت ہوئی. اس نبی دے بارے بکواس کر رہے ہو اس نبی دے بارے بندہ بولتے ہو خبیثو. میرے باپ پیغمبر علیہ السلام ایڈی برکت والی. اللہ اکبر. حضرت جابر فرماتے میں نبی پاک بول گیا. میں کہ سونیا مبارک ہوئے قرضہ بھی سارا اتر گیا ہے یہ کھجوراں بھی ساریاں باقی پیاں ہوئیاں نے. ہائے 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 میں قربان جاواں میرے نبی دیاں برکتاں میں انہوں پیر بنے میں اونڈے لڑ لگیا میں انہوں اپنا مرشد بنائے میں انہوں اپنا راہبر تے قائد بنائے. اللہ اکبر. میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھاں دی برکت میں تیرے سامنے رکھی ہے. توجہ کرنا ذرا غور کر دے جانا. اے جڑی حدیث میں تانوں سنائی ہے دے وچوں میں سبق دے دیاں تانوں. میری کوشش ہوتی ہے میں گفتگو جڑی بھی کردا ہواں جس موضوع تے کردا ہواں میں کم از کم اپنے بھائیاں دی اصلاح ضرور کر کے جاواں کیونکہ جلسے دا مقصد اصلاح معاشرہ ہوندا ہے. جلسے دا مقصد ساڈے اندر جڑیاں خرابیاں پائیاں جاندیاں نے انہاں نوں دور کرنا ہوندا ہے. اس حدیث تو سبق ملیا سانوں. پہلی گل اے وی میرے نبی کول حضرت جابر رضی اللہ تعالی ہوئے تے کہن لگے سونیا میں پریشان ہاں میرے ابو شہید ہو گئے تے بہناں نو نے کرنا بہت زیادہ بڑا دکھی ہاں. تے میرے نبی نے اے نہیں آکھیا جابر جنہیں اسی آکھنے شہید تیرا باپ ہویا میرا نہیں بہناں تیریاں نو نے میریاں نے کردا تیرے باپ لیا میرے باپ نے لیا. نہیں میرے نبی نے دل نہیں توڑیا میرے نبی نے اگوں جھڑکیا نہیں میرے نبی نے ڈانٹیا نہیں میرے نبی نے دھکے مار کے ویڑیوں باہر نہیں کڈیا. مسلماناں کوئی سوالی تیرے در تے آ جائے کوئی دکھی تیرے در تے آ جائے کوئی پریشان تیرے در تے آ جائے کسی دا دل نہ توڑیا کر دھکے نہ ماریا کر. اللہ اکبر. انہوں مندہ نہ بولیا کر نیچ نہ کیا کر. جنی گلاں نے تینوں استطاعت دتی ہو دل عمل کریا کر. میرے نبی دی سیرت دستی پئی ہے میرے نبی دا کردار تیرے
سامنے میں اس نبی کا کلمہ پڑھی انہیں دروازے تے آن والے کھاتی نہیں موڑے میرے نبی نے پیار کیتا تے سینے لائے نے میرے نبی نے محبتاں کر کے وکھائیاں نے حضور فرماندے نے جابر میں تیرے نال چلنا میں تیرے دکھ دے اندر تیرا ساتھی ہاں اللہ اکبر ایویں تے نہیں ہے اللہ اکبر اج زمانہ میرے نبی نو دکھیاں دا غمخوار والا میرے نبی دکھیاں دے دکھ بناندے رہے نے اللہ اکبر توجہ کرنا غور کرتے جانا یہ دوسرا مسئلہ ہے حدیث دے وچوں اے سمجھا پہلی گل اے دکھی آوے تے اونوں تانے نہیں مارنے اودے نال ساتھ دینا ہے کچھ نہیں دے سکتا کم از کم دعا دیا کر دلاسا دے دیا کر دوسری گل سمجھ اندر آئی حضرت جابر فرماندے آقا جی میرا ابو شہید ہو گیا تے سر تے کرنا بہت زیادہ ہے میرے نبی نے اے نہیں آکھیا جابر گھر نوں چلا جا جڑا شہید ہو جاوے اونوں کرنا معاف ہے قرضے دی کیڑی گل ہوندی جنت نوں ٹر گیا تے کرنا کی کرنا نہیں پتہ لگا کرنا شہید نوں ہی معاف نہیں جے پتہ لگا کرنا تے دینا پے گا میرے نبی نے آپ نہ رل کے کرنا ادا کروائے اللہ اکبر اج کسے کول پیسے لے کے سینہ چوڑا کر کے نہ آکھیا کر میں کہڑا پنڈ چھڑ چلا میں کہڑے تیرے پیسے کھا جانے نے اگر جرت تے میرے کول لے لڑ لے میرے نال نہ سنیا ایتھے نہیں دیویں گا اوتھے دینے پے جان گے ایتھے نہیں دیویں گا تے اوتھے پھڑ کے فرشتے تیرے کول لے لین گے اوتھے پھر تیرے کول پیسے نہیں ہون گے تیریاں نمازاں چلیاں جان گیاں تیریاں زکاتاں چلیاں جان گیاں تیرے روزے چلے جان گے بدلے اندر لہذا میرے اللہ دے بندیاں انتظام کریا کر ظلم زیادتی نہیں میرے نبی نے یہ بھی نہیں آکھیا جابر کرنا یہودیاں دا دینا انہوں کیا ساڑھے نہ لڑ لینا آگے اسی مقابلہ کر کے نہیں دینا اسی یہودیاں دا کردہ اللہ کو اکبر نہیں میرے نبی نے انصاف دا پیمانہ ٹھیک رکھیا عدل کر کے بخایا ہمیں یہودی دا کرنا کیوں نہ ہوئے کردہ ادا کرنا پینا کردہ ادا کرنا پینا اللہ کو اکبر توجہ کرنا میرے ایڈی سونی سیرت والا میرا پاک نبی ایڈے سونے کردار والا میرا پاک نبی کیڑا نبی میں نہ کعبے نوان سجایا میرے محمد نے کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچے میرے آقا دیا باتاں اچیاں بے شب معراج ملاقاتاں اچیاں اچے میرے آقا دیا باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے کعبے نوان سجایا میں کس پیغمبر کی بات کر رہا ہوں او درختاں بھی کس کو سلام کتنے جانور چل کے کلام کتنے جانور چل کے کلام کتنے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے اللہ اکبر آمد دا مہینہ نبی پاک دی ولادت دا مہینہ گل آ گئی او دیاں نماڑیاں نو مار دتے سن زندہ زمین دے وچ گاڑ دتے سن دیاں نو آن بچایا دیاں دا مان ودایا میرے محمد نے ایک بڑا بڑا جملہ آیا بڑا بڑا جملہ آیا تسی سارے میرے نبی دی منن والے تسی سارے میرے نبی نال پیار کرنے والے بیٹھے ہو شاید تواڈے دل اندر اتر جائے تانوں اج احساس پیدا ہو جائے خیال پیدا ہو جائے او عاشق حضور دے سدان والے داڑیاں منان تے کٹان والے ہو انج نہیں پسند فرمایا انج نہیں پسند فرمایا میرے محمد نے کعبے نوان سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم میرے پاک نبی دیاں برکتاں میرے مرشد دیاں برکتاں میں جنوں پیر منے جنوں میں رہبر اور رہنما منے اللہ تعالیٰ نے ایڈا شان عطا کیتا ایڈا میرے نبی نو اللہ نے مقام عطا کیتا ہے توجہ کرنا ذرا غور کرتے جانا اے تے اکھاں دی برکت دسی نا تانوں اکھاں دی تانوں حضور دیاں زلفاں دی برکت ایتھے حضرت سکے دو بھرا جاندے حمام دے وال کٹا ہن گل سنن والی سکے دو بھرا ایک بھرا دی جامت بن جاندی تے دوجے آؤ جی تہاڈی بھی کریے او کہندا پہلے وال تے صاف کر لے اور سیٹ دے وال میں نہیں تھا تیرا سکا بھرا ہے تے پھر کی ہن میں بالاں تے پہ جا اور پہلے وال صاف کر اگر میں قربان جاواں توجہ کرنا میرے نبی دیاں زلفاں دے اندر اللہ نے کیڑی برکت رکھی ہے میرے نبی دیاں زلفاں دے اندر اللہ نے شفاواں رکھیاں ہوئیاں میرے نبی دیاں زلفاں دے اندر اللہ اکبر توجہ کرنا ذرا حدیث پاک اندر آندے میری تیری امی جان سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی صحابیہ تے میرے نبی دی زوجہ محترمہ ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے گھر دے اندر میرے حجرے اندر تشریف فرما لی حضور نے غسل فرمایا غسل فرمان تو بعد میرے نبی نے اپنی زلفاں دے اندر اپنی داڑھی مبارک دے اندر کنگھی فرمائی تے میرے نبی نے جو کنگھی کی نا کچھ وال میں نبی پاک دیاں زلفاں دے کچھ وال میرے نبی دی داڑھی مبارک دے اس کنگھی دے اندر آ گئے تے میں وہ کنگھی دے وچوں وال کڈ کے رکھ لے اللہ اکبر اج وال کڈ کے سٹ دیتے جاندے نے اج وال کڈ کے دیواراں اندر لگا دیتے جاندے نے اج وال کٹ کے لوکی سوال لیندے تے پھیری والے نو بیچ دیندے نے آئے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے وال کٹ کے بیچے بھی نہیں اللہ اکبر دیوار وچ چنے بھی نہیں سٹے بھی نہیں بلکہ جناب بہترین کسے کپڑے دے اندر بہترین جگہ تے میرے نبی دے وال سنبھال کے رکھ لے ماں جی انہاں والاں دا کرنا کی جی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں میں حضور دے وال مبارک اللہ اکبر میں جناب پانی والے برتن دے اندر بھگو کے رکھ دے اللہ دے رسول جدائیاں دے گے کہ مکہ دی مدینہ دی سرزمین تے جدوں کسے ماں دا بچہ بیمار ہو جاتا کوئی بندہ بیمار ہوتا تے وہ مریض میرے کول لے کر کے آندے اللہ اکبر تے میں نبی پاک دے والا والا جڑا پانی ہے اللہ اکبر دم کر کے انہاں نوں دے دیندی اللہ حضور دے والاں دی برکت دے نال بیماراں نوں شفاواں دے دیندا سی بیماراں نوں شفاواں لب جاندیاں سن ایویں دور نہ جایا کر ایویں آکھیا نہ کر اللہ دے رسول دی عظمت بیان نہیں کر دے حضور دی شان بیان نہیں کر دے اللہ دے رسول نو من دے نہیں نبی پاک نو معاذ اللہ بڑے برا جیسا سمجھدے نہ ایویں دنیا دی گلاں پھیلائیاں ہوئیاں نہیں میری جان میرا پیغمبر ہے میرا ایمان میرا پیغمبر ہے فدا کا بھی و امی یا رسول اللہ میرے باپے قربان ہون میرے بچے قربان ہون میری بیوی قربان ہوے اللہ اکبر میں رشتہ دار قربان کر دیواں میں دنیا ساری دا سارا زیور میں دنیا ساری دیاں ساریاں دولتاں نبی دی جُتی تو قربان کر دیواں اللہ نے میرے نبی نو شان ڈال عطا کی دے میرے نبی دی زلفاں دی برکت سماعت فرما دو حدیث پاک اندر آندا ہے لوگو اللہ اکبر حضرات جنگے یرموک دے اندر حدیث بڑی توجہ نال سننے والی ہے بڑے پیار نال سننے والی ہے نبی پاک دے صحابی حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ میرے نبی دا بڑا پیارا صحابی حضرت خالد بن ولید اللہ اکبر او میرے نبی دا یار جدے بارے آقا فرماندے نے اللہ اکبر خالد سیف اللہ یعنی اللہ دی تلوار اس میدان اندر جاندا ہے فتح لے کے آندا ہے اس جنگ دے اندر جاندا ہے شکست نہیں لیندا فتح لے کے آندا ہے میرے نبی نے اللہ دی تلوار کرا دیتا بڑا جنگ جو آدمی میرے نبی دا بڑا سونا سپاہی ہے جنگاں دے اندر جاندے جنگی یرموک ہوندی پئی مسلمان مجموع الزواہر دے اندر صحیح سند دے نال روایت موجود ہے حدیث دیاں دیگر کتاباں دے اندر بھی موجود ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی جنگی یرموک اندر لڑدے پے نے لڑدیاں میرے خالد بن ولید دے سر تے ایک ٹوپی ہے جڑی جناب لڑدیاں کیتے ڈگ گئی ایتھے گم ہو گئی خالد بن ولید تلاش کرن لگ پے ملدی نہیں پئی حضرت خالد بن ولید نے تلوار رکھ دیتی ہے تے زمین تے بیٹھ گئے ساتھی کہنے لگے کی ہو گیا تو تے ساڈا جرنیل ہے تو تے ساڈا لیڈر ہے تو تے ساڈا کمانڈر ہے اج کی ہو گیا خالد کسے میدان اندر ڈولیا نہیں ہو کسے میدان دے اندر واپس مڑیا نہیں ہو تو تے اللہ دا شیر ہے سیف اللہ ہے کی ہو گیا خالد بن ولید اج تو لڑدا کیوں نہیں تلوار رکھ دیتی کوئی چوٹ تیری لگی کوئی پریشانی تیری بڑی فرمایا حضرت خالد بن ولید فرماندے نہ یارو مینوں چوٹ نہیں
لگی کوئی پریشانی نہیں. میرے سر تے کپڑے دی ٹوپی سی جڑی گم ہو گئی تے مینوں ملدی کوئی نہیں پئی. تے صحابہ کہن لگے یار عجیب گل کیتی, دشمن سر تے چڑھیا ہوا ہے, لڑا تلواراں چلدیاں پیاں نے, لڑائی ایڈی سخت جاری ہے تے تینوں کپڑے دی ٹوپی دا فکر لگیا. اٹھ یار چلیے لڑیے, آپاں لڑائی کریے. فرمایا یارو تسی جاندے نہیں ہو میرے واسطے وہ ٹوپی دی قدر کی ہے, اس ٹوپی دی میرے واسطے کی اہمیت ہے تانوں پتہ نہیں. میں بس ایڈی گل کراں گا, اونی دیر تک میں لڑنا نہیں ہے, اونی دیر تک میں قتال کرنی نہیں ہے جتنی دیر تک میرے ہاتھ اندر ٹوپی نہ آ جائے. ماشاءاللہ اہلا سہلا مرحبا, خوش آمدید. شہید آ گئے, شیر پنجاب آ گئے. توجہ ہے کوئی مدنی دے پاس لگی ہو ٹینشن نہیں, جان نہیں چھوٹنے لگی. توجہ ہے حضرت توجہ فرمانا غور کرنا. میں یہی بات بیان کرتا پہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرماتے ہیں یار میں انہیں ایک لڑائی نہیں کراں گا, میں تلوار نہیں اٹھاواں گا جتنی دیر میری ٹوپی نہ لگ جائے. صحابہ حیران پریشان, ٹوپی تلاش کی تھی, ٹوپی مل گئی جناب اتھوں کر دو غبار دے وچوں. میرے خالد بن ولید نے چاڑ کے اپنے سر تے رکھ لی, سر تے رکھ لئیے. اللہ اکبر دے سر تے سجا کے تلوار چکی تے لڑنا شروع کر دیتا. لڑتے جا رہے ہیں, قتال کرتے جا رہے, کافراں دیاں صفاں نو تہس نہس کرتے جا رہے ہیں. اللہ نے فتح عطا کر دی تھی میرے نبی دے یاراں نو, اللہ نے کامیابیاں عطا کر دتیاں میرے نبی دے یاراں نو. اے ہے نہیں کامیابیاں پاؤن والے, اے ہے نہیں کامرانیاں پاؤن والے, اے ہے نہیں میرے اللہ دے سپاہی جنہاں واسطے شکست ہے ہی کوئی نہیں, انہاں واسطے ہے نہیں کامیابیاں. کامیابی لے کے جدوں واپس مڑے نے تے ساتھی کہن لگے خالد بن ولید اگے اج تک انہاں کمریوں کی تاج کی بنیا سی تینوں. خالد بن ولید اج ٹوپی دی وجہ کر کے تو تلوار چلانی بند کر دی کی ہو گیا سی تینوں. اللہ دے بندے انج تے نہیں نہ کریدا, دشمن سر تے چڑھائی کیتی ہوئی سی تے تیرے ورگا اگر جوان بندہ تیرے ورگا سیفا سلار بندہ بیٹھ جائے گا باقیاں دا کی بنے گا. ایڈی ٹوپی چ کیڑی خاص گل ہے. تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی فرماندے نے یارو تانوں پتہ نہیں اس ٹوپی دی قدر و قیمت دا, اے خالی کپڑے دی ٹوپی ہوندی میں قربان کر دیتا, کوئی گل نہیں دوبارہ بنا دیتا. اصل اندر بجائے وے جدو اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے حجۃ الوداع ادا کیتا, میں اللہ دے رسول دے نال سی, میرے نبی نے حج کیتا تے میرے نبی نے جدو اپنی حجامت بنوائی میرے نبی نے زلفاں اتاریاں. اللہ اکبر تے او زلفاں صحابہ زمین تے نہیں سی ڈگن دتیاں. میں عرض کیتا سکا بھرا نہ واڑاں تے میڑا گوارا نہیں کردا جڑے بھرا سچے دے وال کٹے ہون, پر میرے نبی دے یاراں نو اتنا پیار ہے انہاں وال زمین تے نہیں ڈگن دیتے. حضرت خالد بن ولید فرماندے نے کچھ وال میرے حصے اندر آ گئے تے میں کپڑے دی ٹوپی سلائی کروائی تے او دے اندر نبی پاک دیاں زلفاں رکھ لیاں تے کپڑا سلائی کروا کے او ٹوپی میں سر تے رکھ دینا وا تے جدوں بھی جنگ لڑن واسطے جانا وا اے ٹوپی اپنے نال لے کر کے جانا. قسم رب ذوالجلال دی نبی پاک دیاں زلفاں دی برکت دے نال جدوں بھی میں ٹوپی سر تے لے کے گیا وا اللہ مینوں فتح عطا فرمائیے. میرے نبی اللہ فرماندے انا اعطینا کل کوثر, میرے نبی بڑیاں برکتاں والے خیر کثیر لے کر کے آئے نے. اللہ اکبر, زلفاں بھی میرے نبی دیاں برکت والیاں. میرے بھائی خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب نے بڑے جملے تانوں بار بار سنایا, اج موقع بنے اج گل بن گئی تے میرا دل کردا ہے میں بھی سناواں کہ سونے شان کمال نے تیریاں زلفاں دے, سونے شان کمال نے تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے. ایک باری پھر کہو یار ہن تاں تہاڈا قائد آ گیا ہے, ڈاکٹر ایوب صدیقی صاحب آ گئے, ناظم آ کے نصیر سمندری دے ناظم آ گئے, قائد آ گئے تے ہن اچھی سبحان اللہ بڑھدی پھر کہو صاحب کی آمد نے پھر کیا چاہتا. سونے شان کمال نے تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے, قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے. کیا باتاں نے آقا
زلفاں دے کہتی حسن و جمال تیریاں زلفاں دے کہتی حسن و جمال تیریاں زلفاں دے وہ جد بھی میں قرآن دے پر کے کھول دہاں جد بھی میں قرآن دے پر کے کھول دہاں کھل جان دے احوال نے تیریاں زلفاں دے کہتی حسن و جمال تیریاں زلفاں دے اللہ اکبر توجہ فرما رب العالمین فرماندے انا اعطینا کل کوثر سونیا اسا تانوں خیر کثیر عطا کیتا بڑیاں برکتاں بڑیاں رحمتاں اللہ اکبر توجہ کرو میں اپنے پیر دا تعارف تانوں کرا میں تانوں اپنے مرشد دی برکتاں دس رہا ہاں ذرا توجہ کردے جانا غور کرنا میں جڑی بات بیان پیا کرنا سونیا ویرا اللہ تعالی میرے نبی نوں بڑیاں برکتاں دے نال نوازیا میں حضور دے ہتھاں دی برکت دسی میں حضور دیاں زلفاں دی برکت دسی میں نبی پاک علیہ السلام دیاں ہور برکتاں تیرے سامنے رکھا ایدی مجموع زبان دے اندر اور مسند احمد دے اندر روایت اور صحیح روایت حضرت اللہ اکبر میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع دا موقع حجۃ الوداع دا میرے نبی اللہ اکبر صحابہ دے اندر موجود نے تے بڑی توجہ نال سنیا جی ایک بی بی میرے نبی دے کول آ گئی اس بی بی دے نال ایک بچہ ہے جنوں اکھاں تو نظر نہیں آندا ایک بچہ میرے اس بی بی دے نال جنوں اکھاں تو نظر کوئی نہیں آندا تے جسم تے بیماری لگی ہوئی ہے خارش والی سارے جسم تے زخم بنے ہوئے نے تے بی بی روندی روندی میرے نبی دے کول آ گئی کہن لگی سونیا محبوبہ اللہ دے نبی جی میرے بھراواں دے کول بھی اولاد کوئی نہیں میریاں بہناں کول بھی اولاد کوئی نہیں اللہ دے نبی مینوں اللہ بچہ عطا کردے نے بچہ فوت ہو جاندا ہے چند سالاں دا میرا لخت جگر اینوں اکھاں تو نظر بھی کوئی نہیں آندا اے بدن تے بیماری لگی ہوئی ہے انجی بیماری لگی تے میرا بچہ فوت ہو جاندا ہے محبوب سونیا مہربانی کرو نا کوئی دعا فرماؤ نا اللہ اکبر اللہ میرے پتر نو شفا عطا کر دے اللہ کرم کر دے صحابہ بیان کر دے میرے نبی نے پانی منگوایا ایک برتن منگوایا تو اس پانی دے نال میرے نبی نے وضو فرما لیا اللہ دے رسول نے اپنے ہاتھ بھی دھوتے میرے نبی نے کولی بھی کی تھی میرے نبی نے چہرہ بھی دھوتا میرے نبی نے بازو بھی دھوتے میرے نبی نے مسا بھی کیتا میرے نبی نے اپنے پیر بھی دھوتے میرے نبی نے وضو فرما کے وہ پانی جڑا برتن دے اندر آیا میرے پاک نبی نے چوکے اس بی بی نو پھڑا دیتا اور میں جا بی بی لے جا آئے ہیں تو بڑیاں بڑیاں برکتاں سنیاں ہون گیاں تو بڑیاں لوکاں کولوں کرامتاں سنیاں ہون گیاں اج میں اس نبی دی برکت تینوں پیا دسنا اس نبی دا معجزہ تینوں پیا دسنا اس نبی دی شان تینوں پیا دسنا جدے نال دا میرے رب نے بنایا کوئی نہیں جیو جا کسے ماں نے جایا کوئی نہیں میں اس نبی دیاں برکتاں تو دنوں آگاہ کر رہا ہوں اللہ اکبر وہ بی بی پانی لے کے چلی گئی ایک میرے نبی دی صحابیہ مدینے تو آئی سی وہ کہن لگی بڑا عجیب کام اللہ دے رسول نے وضو والا پانی نہیں دین دے تو اللہ شفا دے گا تے بی بی کہن لگی اللہ نے اگر مینوں ہمت دیتی اللہ نے مینوں طاقت دیتی اگلے سال میں بیت اللہ ضرور آواں گی اس بی بی دا پتہ کر کے پتہ لگاں گی تے پتر نو شفا لبھی کہ کوئی نہ لبھی اللہ اکبر توجہ کرنا اگلا سال آ گیا میرے پاک نبی رحمت فرما اے بی بی مکے آ گئی تلاش کر کے اس بی بی دے گھر گئی کہ تہاڈی او بی بی کتھی جتھے جدا بچہ بیمار سی انہاں دسیا انہاں بیٹا تے او بی بی آپ گئے ہوئے نے اللہ دے گھر حرم دے اندر بیت اللہ دا طواف کرن واسطے اے بی بی بھی آ گئی حرم دے اندر اس بی بی نو آ کر کے پکڑیا کہن لگی او بی بی تو وہی بی بی ہے نا جن نے اپنے بچے بیمار دی کہانی میرے نبی نو سنائی سی کہن لگی جی بالکل میں وہی بی بی ہاں کہن لگی سنا پھر تیرے پتر دے حال کی نے میرے نبی نے وضو والا پانی دیتا سی ہن سنا کیفیت کی ہے تے بی بی نے آواز دیتی نے میرا پتر بلال ہے بلال ذرا دوڑ کے آنا جنوں نظر نہیں سی آندا جدے جسم تے بیماری لگی ہوئی سی او بلال اج ماں دی آواز تے دوڑدا آ رہا انہوں نظر بھی آندا پیا ہے تے صحت بھی بڑی سونی ہے شاش بشاش چہرے تے رونقاں بڑیاں تے بی بی دے کول آ گیا کہن لگی نہیں مینوں یقین نہیں آوندا اے بچہ او کیویں ہو سکدا ہے او تے بیماری نال ماریا پیا سی ہڈیاں دی مٹھ بنیا ہویا اج موٹا تازہ بچہ اے تندرست بچہ کتھوں آیا انہوں تے نظر نہیں سی آوندا تے دوڑ کے تیرے کول آیا انہوں نظر بھی آوندا ہے جو بی بی کہن لگی قسم رب ذوالجلال دی میرے نبی دے وضو والے پانی دی برکت دے نال اللہ انہوں
نے شفا دی تھی بی بی تو کوئی دوائی دے استعمال نہیں کی تھی نہیں کوئی دوائی استعمال نہیں کی تھی میں نبی پاک دے وضو والا پانی انہوں پیاندی رہی جویں جویں پانی مقدا رہا ہے اوے بیماری مقدی رہی ہے برادرات محترم میں تے انہوں پیر بنے پھر میرا دل مینوں مجبور کردا ہے میں کہاں او جیڑا سب تو سونے انہوں پیر بنے تھکدا نہیں او جیڑا سب تو سونے انہوں پیر بنے شاہد مبشر تے نذیر بنے انہوں پیر بنے جس دیاں شانہ جملہ سن کے طرف جا میرا عقیدہ نوٹ کر میرا ایمان نوٹ کر لے اللہ اکبر میں نہ ولین زلفاں سونے سونے دند نے ولین زلفاں سونے سونے دند نے موتی تے ہیرے ڈبیاں چ بند نے موتی تے ہیرے ڈبیاں چ بند نے او جیڑا سب تو سونے اونوں پیر منے کنوں منے ورفعنا لک ذکرک شان تے قدرا ورفعنا ذکرک شان تے قدرا ورفعنا لک ذکرک شان تے قدرا جیتا کلمہ پڑھے حجرا تے شجرا جیتا کلمہ پڑھے حجرا تے شجرا بے مثل سونا بے نظیر منے انہوں پیر منے جملہ سن کے طرف جائی کہ جس دیاں شانہ واہ بلے بلے جس دیاں شانہ واہ بلے بلے گھٹ رب دے نالوں سارا جگ ہے تھلے گھٹ رب دے نالوں گھٹ رب دے نالوں پر سارا جگ ہے تھلے بے مثل سونا بے نظیر منے انہوں پیر منے بڑی توجہ سمان فرماؤ نبی پاک علیہ السلام دے وضو والے پانی دی برکت سنی جے میں جنوں حضور دے پسینے دیا برکتاں دساں حضور دے پسینے سانو پسینہ آ جائے نا جی تے آپاں نوں آپ نہیں بو آن لگ نال بندہ کوئی نہیں پیندا یار تیرے پسینے کی بو بڑی میرے نبی دا پسینہ بھی خوشبو اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرنا بابیاں نوں پیسے آن چاہیے سبحان اللہ واہ جی واہ رونقاں لگ اللہ تعالی برکت توجہ ہے بھائی ہاں ذرا تو توجہ کرنا غور کرنا میں جڑے جملے بولنا چاہنا میں جڑا پیغام دینا چاہنا میرے نبی دا پسینہ بھی برکت والا میں تے اونوں پیر بنے میں تے او دے لڑ لائیاں دی جنوں کائنات دے رب نے اللہ اکبر ایڈیاں عظمتاں عطا کیتیاں ایڈا شان عطا کیتا ایڈا مقام عطا کیتا بڑی توجہ نال سماعت فرمانا حدیث پاک اندر آندے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں لوگوں ایک دن دوپہر دا ویلا تے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے گھر دے اندر میرے نبی تشریف فرما لے اللہ دے رسول گھر دے اندر نے میرے پاک نبی نے اللہ اکبر دوپہر دا ویلا تے حضور آرام فرما رہے آرام کردے پے نے تے میرے نبی دے چہرہ انور دے میرے نبی دے وجود اطہر دے پسینہ آ گیا ہے تے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ رشتے دے اندر میرے نبی دی خالہ بھی لگدیاں نے سیدہ ام سلیم نے ایک بوتل لے لی تے نبی پاک دے چہرہ انور تو پسینہ اتار کے اس بوتل وچ بند کی دی جاندیاں نے اچانک میرے نبی بیدار ہو گئے حضور فرماتے نے نی ماں ام سلیم نی امی ام سلیم ماں جی ام سلیم ایک جملہ ایتھے میرا نوٹ کر لو جس نبی دا کلمہ پڑھیا جے میرے نبی نے میں پڑھیا ہے تفسیر دی کتاب اندر میرے نبی نے اپنی زندگی دی اندر تقریباً کوئی 25-26 عورتاں ایسیاں نے جنہاں نوں میرے نبی نے امی کہہ کے بلایا ہے ماں کہہ کے بلاؤ سچیاں ماواں دا حیا نہ کرن والے ہو میرے نبی ماں دی عمر دی بی بی دا حیا کریا کردے سن ماں دیاں سہیلیاں دی قدر کریا کردے سن اپنی ماں دیاں رشتہ دار بیبیاں دا بڑا حیا کریا کردے سن قدر کریا کر ماپیاں دی قدر کریا کر اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر
دے جانا. میرے پاک نبی فرماندے ماں جی اُمّے سلیم کی کردیاں پیاں جے محبوبہ تہاڈا پسینہ ایک بوتل وچ بند کیتی جانی آ. فرمایا ماں جی اُمّے سلیم میرے پسینے دا کی کرنا جے سونیا محبوبہ میرا جڑا گھر والا ہے جڑا میرا خاوند انہوں خوشبو بڑی پسند ہے. فرمایا پھر میرے پسینے دا کی کرنے آقا جی تہاڈے پسینے اندر جڑی خوشبو آندی ہے اودی تے جگ وچ مثال ہی کوئی نہیں لبدی. او دے پسینہ ہی بڑا خوشبواں والا بڑی رحمت والا ہے. اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا. میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پسینہ بھی بڑا خوشبودار برکت والا رحمت والا. اللہ دے رسول مدینے دے بازار اندر نکل دے تے صحابہ بازار دیاں خوشبواں تو میرے نبی نو تلاش کر لیا کرتے سن. حضرت عبداللہ ابن مخدوم رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی دے اکھاں تو نبی نے نظر کوئی نہیں آتا. جتھے اللہ دے رسول مجلس دے اندر ہوتے نبی پاک دے صحابی اوتھے پہنچ جایا کردا تے یار کہندے نے عبداللہ ابن مخدوم کی کرنا یار تینوں نظر بھی نہیں آتا اسی پوچھتے رہ جانے ہیں تے دعا پہ پہنچ جانا گل کدھروں لے آن والا کوئی نہیں. حضرت عبداللہ ابن مخدوم فرماندے نے لوگوں میرے پوچھن دی لوڑ ہی کوئی نہیں پیندی جدوں بھی میں اللہ دے رسول دی ملاقات دا ارادہ لے کے گھروں نکلنا تے بازار جانا دے خوشبواں دے ہلے مینوں دس دیندے نے اللہ دے نبی ایتھوں لنگ گئے نے تے میں ادھر نوں چلا جانا پیچھے پیچھے چلا جانا تے اللہ دے رسول نال ملاقات ہو جاندی ہے. اللہ اکبر میرا نبی ایڈیاں برکتاں والا میرے نبی جناب جدوں گھروں نکلدے سن تے مدینے دے بازار خوشبواں دے نال معطر ہو جاندے سن. مہک جانا سی سارا مدینہ. اللہ دی قسم ہے اج بھی بندہ مدینے چلا جائے میں دعا کرنا اللہ تانوں بھی لے جائے اللہ مینوں بھی پھر لے جائے. مدینے دے بازار ویکھیے مدینے دی گلیاں ویکھیے اج بھی جدوں بندہ مکیوں مدینے جاندا ہے نا انج لگدا ہے جویں رحمت دی جفی بندے نوں پہ گئی ہوے کسے محبت دے کلام وچ لے لیا ہوے دلاسے دتے ہون. اللہ اکبر مدینے دے در و دیوار جدوں ویکھے جان اللہ اکبر میں تاں دے مدینے نال پیار کرنا تاں دے مدنی صداواں دیندا پھردا کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا رازہ مدینے میں ہے. میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا رازہ مدینے میں ہے. میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے. پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے بات صبا. ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے. اللہ فرماتے انا اعطینا کل کوثر. میں ساری رات گزار دے نبی دی عظمت بیان کر دیا اللہ اکبر. میرے بھائی تشریف فرمان میں ایک حدیث سناواں تے گل مکاواں. نبی پاک علیہ السلام دے ہتھاں دی برکت بھی تساں سنی نبی پاک دیاں زلفاں دی برکت بھی تساں سنی میرے نبی دے جناب وضو والے پانی دی برکت بھی سنی میرے پاک نبی دے پسینے دیاں برکتاں بھی ویکھیاں. اللہ اکبر. آؤ میں نبی پاک دے لعاب دی برکت سناواں تے گل مکاواں. کوئی نہیں کہ میں لگے ہی رہوں توجہ ہے آورہ توجہ کرنا غور کرنا. میں جی بات بیان پیا کرنا سونے میرے نبی نو بڑیاں اللہ نے برکتاں عطا کیتیاں خیر کثیر دے نال نوازیا خیر کثیر دے نال پیار کریا کر اس نبی نو جا کے عرض کراں سونیا پھر ایڈی برکت والا نبی چھڑ کے کیوں خیراں ول جانے ایڈی برکت والا پیر چھڑ کے پھر کیوں خیراں تے جناب لڑ لگ جانے. آئے اس نبی نال لا لئیے پکیاں یاریاں آ نبی نال لا لئیے محبتاں تے پیار پا لئیے اللہ دے رسول دے نال. ایسا میرا پیر کیسا میرا مرشد حدیث پاک اندر آندے خندق دا موقع ہے خندق دا موقع ہے جو میرے نبی دے صحابہ خندق کھود رہے رہی کہ میرے نبی پاک علیہ السلام بھی خندق کھودتے پہ رہی. اللہ اکبر. خندق کھودیاں ایک جوان میرے نبی دا صحابی میرے نبی دے قریب آیا مدینے اندر قید پیا ہوا ہے
کھان نو شے کوئی نہیں پی لبدی۔ اللہ اکبر۔ ایک صحابی میرے نبی دے قریب آیا، کہنے لگا آقا جی بڑا پریشان، بڑی بھوک لگی ہوئی ہے، بڑی شدت دی بھوک لگی ہوئی ہے۔ محبوبہ ویکھو تے سی میں بھوک دی شدت دی وجہ کر کے اپنے پیٹ دے پتھر بنیا ہے۔ آقا جی ویکھو نا میرے وال کنی مینوں بھوک لگی ہے۔ تے میرے محبوب نبی دی اکھیاں نم ہو گئیاں۔ آقا فرماندے میرے صحابی صبر کر، اللہ نعم البدل عطا کرے گا، پریشان نہ ہو، دل جناب اپنا پریشان نہ کر، غم زدہ نہ، اللہ کرم کر دے گا۔ وہ میرے صحابیاں گل سننا ہے دنیا تے تو بڑے بڑے لیڈر ویکھے ہون گے، دنیا تے تو بڑے بڑے مرشد ویکھے ہون گے، دنیا تے تو بڑے بڑے جناب وڈیرے ویکھے ہون گے، ایتھے دنیا دے لیڈر عوام دھوپے سردی پی ہوندی، آپ اے سی دے کمرے چوندے نہیں، عوام جناب سردی چ بیٹھی ہوندی ہے تے آپ ہیٹر تے بیٹھے ہوندے نہیں، عوام چوڑاں نوں وی ویکھدی پی ہوندی ہے تے جناب لیڈر اندر مرغے پہ پاڑ دے ہوندے نہیں۔ اگر توجہ کرنا غور کرنا، میں اونوں پیر منیا ہی، میں اودے لڑ لائیاں نہیں۔ اللہ اکبر۔ حضور فرماندے نے اللہ دے بندے پریشان کیوں ہوئے؟ انج میرے نبی نے اپنا کرتا اپنا قمیض مبارک ہٹایا، فرمایا اللہ دے بندے تو ایک پتھر بنے ہیں، تیرے نبی نے دو پتھر بنے ہوئے نہیں۔ آئے میرے نبی نے انج لج رکھی صحابہ دی، انج پیار پایا صحابہ دے نال، اے نہیں کہ آپ بندہ موجاں کرے تے رہے آدھا پتہ کوئی نہ ہوئے، آپ ہیلی کاپٹر دے اندر سواریاں ہون تے نہ دکھیاں دا علم ہی کوئی نہ ہوئے۔ نہ میرے نبی بڑے غمخوار نبی سن، میرے نبی بڑے محبت کرنے والے نبی سن۔ تے صحابی کہنے لگا محبوبہ جویں تہاڈا ارادہ میں اللہ دی رضا تے راضی۔ تے حضرت جابر رضی اللہ تعالی نے مندر ویکھ لیا ہے تے دل کیتا یار اللہ دے رسول نوں اینی بھوک لگی ہے، دو پتھر پیٹ دے بنے نے، کیوں نہ میں گھر جاواں پیلا بندہ تمام کراں۔ حضرت جابر فرماندے میں گھر چلا گیا ہاں تے میں اپنی بیوی نوں آکھیا کرما والیے اج انج لگدا ہے مولا مہربانی اج نبی پاک نوں کیوں نہ گھر دا پراونا بنا لیے۔ واہ جابر تیری عظمت تو صدقے جاواں، واہ جابر میں تیری شان تو صدقے جاواں۔ اللہ اکبر۔ کسے دا پراونا وزیر اعظم بڑے، کسے دا پراونا وزیر اعظم، کسے دا صدر بڑے، کسے دا پراونا جناب چیف جسٹس بڑے، کسے دا پراونا کوئی علاقے دا مجسٹریٹ بڑے، پر واہ جابر تیرے گھر دا پراونا بنیا ہے جنوں اللہ جنت دا پراونا بنایا ہے۔ تیرے گھر دا پراونا نبیاں دا سردار بن کے آئے۔ حضرت جابر فرماندے نے بی بی کوئی ہے گھر دے اندر چیز؟ صحابیہ کہنے لگی جی اللہ اکبر تھوڑے جے 2-3 کلو میرے کول جاؤ نے گھر دے اندر 2-2.5 کلو میں انہوں پیس کے انہاں دا آٹا بنانی ہے، تسی سالن دا انتظام کرو۔ گھر دے وچ ایک چھوٹا جہا لیلا ملیا، انہوں سوا کر کے گوشت تیار کر دیتا، لے تو اندی ہانڈی پکا تے میں اللہ دے رسول نوں لے کے آنا۔ جدوں انج کر کے چلے لی تے بی بی نے پیچھوں آواز دیتی کرما والیا ہاں بی بی کی گل ہے؟ فرمایا اللہ دیا بندیاں اوتھے نبی پاک دے 1300-1400-1500 صحابہ موجود نہیں تے گھر دے اندر آپ جڑا اہتمام کرتے پے 3-4 بندیاں دا آسانی نال ہوئے گا۔ انج کری نہ نبی پاک نو بڑا جناب قریب جا کے تے ایسا جے اللہ دے رسول نو کہیں محبوبہ مہربانی کرو نا اج ساڈے گھروں کھانا کھا لو، 2-3 یار نال لے کے آؤ تے کھانا کھا جاؤ نا۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے حضرت جابر میرے نبی دا صحابی کہنے لگا ٹھیک ہے میں انج کراں گا۔ چلدے چلدے میرے نبی دے کول چلے گئے نے، آئے میں قربان جاواں صحابہ دی عظمت ہوئی کنے میرے نبی دے وفادار نے، کسے ایک صحابی نے نہیں آیا او تینوں حیا دیا دا میرے نبی دے یاراں دے بارے بکواس کردے آیا، تینوں کیوں نہیں اس چیز تے شرم آندی؟ میرے نبی دے یاراں دی وفا تے ویکھنا۔ اللہ اکبر۔ اج تینوں مینوں بھوک لگی ہوے، اج جڑے مزدور شام نو 1000 روپیہ مزدوری لیندے او محنت نال نیت نال کام نہیں جے کردے، اے میرے نبی دے یار بھوک دی وجہ کر کے پیٹ دے پتھر بننے نے۔ کسے ایک صحابی بھی نہیں آکھیا سونیا نہیں ہوندا ساڈے کول کام نہیں کھٹی کراندی ساڈے کول خندق، اللہ دے نبی آدے روٹی کھاؤ تے یا پھر کام کراؤ، نہیں ساڈے کول کام نہیں ہوندا نا سونیا میرے نبی دے یاراں دے محبوبہ ماپے قربان کران گے، بچے قربان کران گے، اپنی جاناں قربان کران گے۔ میرے نبی دے یاراں دی سیرت ول بھی ویکھنا، پیار کریا کر نبی دے صحابہ نال محبت کریا کر۔ اللہ اکبر۔ کون نے میرے نبی دے یار میں محبت دا ترانہ ایتھے بھی بولا پیار والا ترانہ۔ اللہ اکبر۔ میں نہ نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچے دین اسلام دے گواہ، آقا دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچے دین اسلام دے گواہ، اسلام دے گواہ، قرآن دے گواہ، رحمان دے گواہ، جیڑے سچے دین اسلام دے گواہ، جنہاں نبی پاک نو قریب ویکھ
وچ محبوب دی ادا ایک ایک وچ محبوب دی ادا جڑے سچے دین اسلام دے گواہ وہی دی گواہی دتی وہی دی گواہی دتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے دیکھا سنا لیجیے وہی دی گواہی دتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے رفع الیدین وی صحابہ تو ملا رفع الیدین وی صحابہ تو ملا جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دی نبوت دے تیرے وصال نو تکے اج نہ سند ہر حال نو دسیا صحابہ آنا جبریل دا دسیا صحابہ آنا جبریل دا جیڑے سچے دین اسلام دے گواہ او آقا دے صحابہ بے مثال ویکھ لے سونے دے صحابہ بے مثال ویکھ لے ہر حال وچ سائیں نال ویکھ لے سولی اُتے چڑھ کے بھی کہندے سچائے خدا سولی اُتے چڑھ سولی اُتے چڑھ کے بھی کہندے سچائے خدا جیڑے سچے دین اسلام دے گواہ پیار کریا کر نبی دے یار میں گل مکلی مکاواں حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے نبی نو کول آ کے کہن لگے سونیا محبوبہ اج کرم کرو نا اج مہربانی کرو نا میرے گھر چلو میرے نال دو دن اپنے یار سکے اپنے پوتے بیلی اپنے سجن بیلی جنہاں نو تسی پسند کرو نال لے لو تے اج چلیے میرے گھر دعوت کھا کے آؤ آقا جی تھوڑا جہا انتظام کیتا تواڈے واسطے تے اللہ اکبر میرے قریب نبی نو آکھیا میرے رؤوف رحیم نبی نو آکھیا میرے دکھیاں دے غمخار نبی نو آکھیا میرے یاریاں نبھان والے نبی نو آکھیا میرے اللہ دے رحیم نبی میرے اللہ دے کریم نبی نو آکھیا میرے پاک نبی نے آکھیا میرے صحابہ جن خندق ہوتے پے 1400-1500 صحابہ حضور فرماندے نے صحابہ خوش ہو جو جابر تواڈی دعوت پکائی جے چلو چلیے جابر دے گھروں روٹی کھا کے آئیے حضرت جابر فرماندے میرے پیراں تھلوں زمین نکل ایک ہی بڑھیا میں تے 4 بندیاں دا انتظام کیتا تے یہ 1400-1500 بندہ تے اج بنے گا کی ہوتے تے میں کہا محبوب اتنا ایک انتظام جی کوئی 2-2.5 کلو جوان ہے تے ایک چھوٹا جہا لے لے تے باقی آپ ویکھ لو حضور فرماندے جابر تو گھر جان والیاں گھر جا گھر چلا کے اپنی بیوی نو کہیں جنی دیر میں نہ آواں آٹا بھی نہیں گننا تے ہانڈی بھی تھلے نہیں لانی محبوبہ ٹھیک حضرت آج میں قربان جاواں صحابی نے یہ بھی نہیں آکھیا محبوبہ کو گل تے کرن والی ہوئے نا 1400-1500 کتھے تے 4 بندیاں دی روٹیاں کتھے نبی پاک فرماندے تو جا بس صحابی نے بھی دوڑ لا دی تے حضور کہہ رہے آپے مکن گے آپے ویکھن گے مینوں ہن قادر پریشان اطاعت تو بھی میں صدقے جاواں قربان جاواں اللہ اکبر توجہ کرنا غور کرنا صحابی رسول گھر چلے گئے تے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اج دنیا دا لیڈر ہوئے تے کلا نکل جائے اج دنیا دا مرشد ہوئے اج دنیا دے مرشد تسی ویکھے ہون گے ایڈیاں ایڈیاں مچھاں رکھ کے داڑھی دا صفایا کر کے بیٹھے ہون گے بڑے بلندے تے بابے چڑیاں داڑیاں نے تھلے بیٹھے ہون گے بیویاں مٹھیاں بھردیاں ہون گے میں انہاں نو بھیج نہیں بندہ ہمیں اللہ دے سچے ولیاں دا ادب کرنا اللہ دے سچے ولیاں دا احترام کرنا جڑا اللہ دا سچا ولی ہے اودی جُتی دے پیر نال لگی والی خاطر ہتھاں دا سرما بناون واسطے تیار مگر ہوے اللہ دا سچا ولی مگر اللہ دا جڑا سچا ولی ہوندا وی اللہ اکبر و حق پرست ہوندے اللہ دا ولی قرآن سنان والا ہوندے اللہ دا ولی نمازاں پڑھن والا ہوندے اللہ دا ولی توحید دا عقیدہ رکھن والا ہوندے اللہ دا ولی میرے نبی دا تابعدار ہوندے جڑا داڑھی بنا کے اللہ اکبر تے جا بیویاں کول مٹھیاں بھرا کے تے نمازاں ترک کر کے آکھے میں اللہ دا ولی ہاں جو مرضی ہوئے ولی ہو نہیں ہو سکتا کیونکہ قرآن نے ولی دیاں صفتاں بیان کیتیاں نے قرآن نے ولی دیاں صاف بیان کیتے نے قرآن نے اللہ اپنے ولیاں دیاں اللہ اکبر نشانیاں بیان کیتیاں نے اللہ اکبر اللہ دے ولی انج دے نہیں ہوندے جڑے گل وچ ٹل پا کے اللہ دے ولی انج دے نہیں ہوندے جڑے پیچھے 4-5 کتے لا کے اللہ دے ولی انج دے نہیں ہوندے جنہاں زندگی دے اندر نہانا کدی نہ سکھیا ہوئے اللہ دے ولی انج دے نہیں ہوندے ایمان ضائع نہ کرو انہاں دے پیچھے لگ کے آؤ او دے نال لائیے جڑا لا کے توڑ نبھان والا ہے میرے نبی نے یاراں نوں نال لے لیا یاراں نوں تے
دے اندر اللہ اکبر حضرت جابر فرماندے کرما والی اللہ دے رسول دے سارے صحابہ نوں لئی جابر تو کیا نہیں سی میں دسیا سی پر اللہ دے رسول نے کہا میں لئی ہونا تسی تیاریاں کرو جابر پھر ٹینشن کوئی نہیں جڑا لئی ہوندا کھوا بھی لوے کھوا لوے گا برکتاں ہی اللہ نے دتیاں اللہ اکبر حضور آئے میرے نبی نے لعاب آج تیرا صدقہ باپ جی نے ساری زندگی جنوں پالیا پوسیا جوان کیتا تیرے بیڑے چ تھوک سٹ دے اے پتر آندا بابا کوئی ویکھ لیا کر بیڑا سارا خراب کی رکھنا میں کیڑے کیڑے کام کراں نواں گلاں کردیاں نہیں او دادا چنگا نہیں جاندیاں وا سونیا محبوبہ میرے نبی دا لعاب میرے نبی نے بی بی دی اکھاں دے سامنے آٹے دے وچ پا دتا ہے میرے نبی دے صحابہ نے ویکھ لیا ہے پر کسے صحابی نے نہیں آکھیا سونیا اے دے تے لعاب پیا ہویا اے دے تھوک لگایا سی کیویں کھا لئیے نہ میرے نبی دے ایڈے دیوانے پروانے سن اے دے آٹے چ پیا ہے میرے نبی اللہ اکبر وضو دا پانی اپنا لعاب اللہ جدوں سٹ دے صحابہ زمین تے نہیں سٹی کر دے چک کے اپنے رخساراں تے مالیا کر دے سن اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہانڈی چ لعاب پایا آٹے چ لعاب پایا فرمایا بی بی میں ہن پکائی جا تے میرے یاراں نوں کھوائی جا تے بی بی کڈی تابعدار کڈی چنگی تے بختاں والی ہے اے نہیں آکھیا محبوبہ 1500 بندے نوں میں کیویں کھواواں نہیں محبوبہ تہاڈا آرڈر سمے ہے نا وانا ایڈی میرے نبی دی فرما بردار بیوی او میری ماں میں سندی پئی ہے تو بھی میرے نبی دی تابعدار بن او میری ملت دے جوانوں سندے پئے ہو میرے نبی دے تابعدار بنو میرے نبی دی وفاداری سے کھلو میرے نبی دی تابعداری سے کھلو اے دا کوئی پیار نہیں محبت نہیں چھوٹا جا مسئلہ ہے تے نارے حرمت رسول تے جان قربان دو کرن دے مارے تے آنکھیں غلامی رسول اندر بہت قبول ہے تے عمل دی ماری تو کسے پاسے نہ آوے عمل علی گل دی کوئی نہ ہوے آنکھیں نہیں اے حدیث تے ٹھیک ہے مگر برادری کی نہ میری برادری ناراض ہوندی ہے حدیث ٹھیک ہے مگر بیٹی سجے میرے قریب تو دور چلے جان گے اللہ دے بندیاں کا دا ایمان ہے اللہ فرماندے نے قل ان کہانا آباؤکم اللہ اکبر و ابناؤکم و اخوانکم و ازواجکم اللہ رب العالمین نے جتنیاں محبوب چیزاں ہوندیاں دی جتنیاں پیاریاں چیزاں ہوندیاں جنہیں محبوب رشتے جتنیاں بندے نوں پیاریاں تے قیمتی چیزاں اللہ ساریاں گنوائیاں فرمایا اللہ دے بندیو اگر اے چیزاں اللہ تے اللہ دے رسول دی محبت دے اندر دیوار بن گئیاں رکاوٹ بن گئیاں تے پھر اللہ دا عذاب آئے گا تسی مسلمان نہیں ہو تسی فاسقین ہو انج دا ایمان بناؤ جویں صحابہ دا ایمان ہے اللہ اکبر اس بی بی نے آٹا گنیا تے جب روٹیاں پکانیاں شروع کر دتیاں میرے نبی نے یار کھا رہے برکت انج پئی ہے سارے صحابہ رج کے کھا گئے برکت کیوں نہ ہوے میرے نبی دا لعاب پہ گئے اے لعاب میرے صدیق دی ایڑی تے لگے تے درد دا جناب زہر جاندا رہے اے لعاب میرے علی دی آنکھاں تے لگے دوبارہ زندگی چ درد نہ ہوے اے لعاب توڑے کھوچ پہ جائے اے پانی سارا میٹھا ہو جائے اے لعاب اللہ اکبر میرے عبداللہ بن عتیق دی ٹوٹی ہڈی تے لگے اے ہڈی جڑ جائے اے لعاب اج جابر دی ہانڈی چ پہ جائے نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن لعاب پہ گیا نا لعاب اللہ اکبر گل بن گئی تے میں گل پھر مکاواں او لب لگیا پیڑا مکیاں نے لب لگیا پیڑا مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھوکاں مک گئیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں او بچہ آسا تعجب کس دل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں وی میرے پیر دیاں واشانہ بدر منیر دیاں بڑا بڑا جملہ تے بڑا بڑا جملہ
جنرل تو کہنے لگا ان کے بگولے چل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ آج عمارت والے نے، فرانس والے نے، ناروے والے نے، آئرلینڈ والے نے جنہ بھی بدماشی کی تھی، میرے پیغمبر کے خلاف جسارت کی تھی، میرے نبی کی توہین کرنے کی کوشش کی تھی، حضرات میں درد دل اپنے ہر نوجوان کو ایک پیغام دے کے اپنی بات کو ختم کرا دے مائک اپنے بھائی کے حوالے کر دیا۔ اور مسلمانوں میرا پیغام نوٹ کر لو، کسے کافر نو، کسے یہودی نو، کسے مرزئی نو، کسے ناستک نو کدی ضرورت نہ ہوتی اگر تو میرے پیغمبر کا سچا تابعدار بنیا ہوا۔ ایڈا بڑا نعرہ اسی لا دیا، حرمت رسول پر جان بھی قربان ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، غلامی رسول اندر موت قبول ہے، غلامی رسول اندر جان قربان کرنے واسطے تیار ہے۔ میرے نبی کی غلامی اندر داڑھی قربان کیوں نہیں کرتا؟ میرے نبی کی غلامی اندر موت قبول کا تیرا نعرہ ہے، اپنی برادری قربان کیوں نہیں کرتا؟ میرے نبی کی حدیث سامنے ہوئے، برادری نو تو جناب اگے لے آئے، میرے نبی نو صحیح مانے تو نہیں پہچانیا، میرے نبی کی حدیث تیرے سامنے ہوئے تو رشتے داران کو اگے کرے، میرے نبی نال تینوں سچا پیار نہیں، میرے نبی کی حدیث تیرے سامنے ہوئے، تیری ماں بہن بیٹی بغیر پردے تو گھروں باہر چلی جائے، تو میرے نبی نال سچا پیار نہیں ہوتی تھا، میرے نبی کی حدیث تیرے سامنے ہوئے پھر بھی تو زنا تو باز نہ آئے، تو میرے نبی نال سچا پیار نہیں ہوتی تھا۔ اور قسم رب ذوالجلال دی سمندری جو واسیوں اس فقیر کا جملہ یاد رکھو، جس دن تسی سچے دل نال میرے نبی دی غلامی اختیار کر لئی، لگ نہیں سارا جگ میرے نبی دی اجر کو قربان کرنے واسطے تیار ہو گئے۔ اللہ کی قسم چوکی آنا، دنیا دا کوئی کالا، دنیا دا کوئی گندا، دنیا دا کوئی کتا تیرے پیغمبر کے خلاف بکواس نہیں کر سکے گا، انہوں پتا ہوئے گا پیغمبر دی عظمت دے نعرے لاؤن والے اجے زندہ نے، پیغمبر دی عظمت دے ترانے سنان والے اجے زندہ نے۔ نبی دے سچے تابعدار تو بڑے پیار والے اللہ دی توفیق و رحمت دے نال میں اپنے جملے لکھے حرمت رسول دے والے میرے بھائیاں اصرار کیتا سی میں سناواں گل مکاواں۔ اللہ اکبر، نعرہ یہ ہمارا ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ نعرہ یہ ہمارا ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، غلامی رسول میں زندگی گزاریں گے، اطاعت
شہید بے ایمان